محترم جناب قاری مظہر سلیم خیالوی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا وسلام علی عباده الذین اصطفى۔ اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرۃ واسیلا۔ فجاء محمد سراجا منيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میری بگڑی بھی بنا دے اے سب کی بنانے والے، میری بگڑی بھی بنا دے اے سب کی بنانے والے، مجھ کو بھی عطا کر اے سب کو عطانے والے۔ میں گناہگار سہی پر تو کریمی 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 ہے کریم، میری ڈوبتی کشتی کو کنارے پہ لگانے والے، پر ہر ایک کو وقت سے پہلے رزق دیا تو نے۔ یہی عنوان ہے آج۔ پر ہر ایک کو وقت سے پہلے رزق دیا تو نے، کیا عجب ہے کہ تیرا کھا کے بھی غرانے والے، پتھر دے وچ کیڑا رہندا تے اللہ روزی گھلے، پتھر دے وچ کیڑا رہندا تے اللہ روزی گھلے، تے نت جانوراں دیاں پوٹیاں دے وچ تے او دئی بلے بلے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ میرا تھوڑا جا ذوق ہے، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی انہوں نعت کہہ لو، درود تے نہیں کہہ سکتے، نعت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔
ਇਹਦਾ ਮਨਾ ਇਹ ਹੋਏਗਾ ਕਿ ਅੱਲਾਹ ਆਪਣੇ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਤੇ ਅਸੀਂ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਆਪਣੇ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤੇ ਦਰੂਦ ਸਲਾਮ ਵੀ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ, ਦਰੂਦ ਵੀ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ, ਸਲਾਮ ਵੀ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ। ਤੇ ਮੈਂ ਉਸੇ ਦਰੂਦ ਨੂੰ ਕੁਝ ਆਪਣੇ ਅਲਫਾਜ਼ ਅੰਦਰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਢਾਲ ਲਿਆ। ਤੁਸੀਂ ਤਵੱਜੋ ਮੁਕੰਮਲ ਮੇਰੀ ਤਰਫ ਰੱਖੋਗੇ تو اس ਨਾਤ ਦੀ ਸਮਝ ਆਏਗੀ। ਮੈਨੂੰ ਨਾਤ ਆਖਣਾ اور میں جس چیز والے اشارہ کراں گا ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਹੋਏਗਾ ਕਿ ਅੱਲਾਹ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਉਸ ਅਜ਼ਾ ਤੇ ਮੈਂ ਦਰੂਦ ਪੜਨਾ ਤੇ ਅੱਲਾਹ ਤੂੰ ਉਸ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਉਸ ਅਜ਼ਾ ਤੇ ਆਪਣੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਦਾ ਨਜ਼ੂਲ ਫਰਮਾ। ਤਵੱਜੋ ਕਰਿਓ ਜ਼ਰਾ। اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وبنات محمد اللهم صل على محمد وأئمة محمد اللهم صل على محمد وعلى أتباع محمد اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى شهر محمد اللهم صل على محمد وعلى رأس محمد اللهم صل على محمد وعلى لحية محمد اللهم صل على محمد وعلى عينين محمد اللهم صل على محمد وعلى أنف محمد اللهم صل على محمد اللهم صل على محمد وعلى شفتين محمد اللهم صل على محمد وعلى وجه محمد اللهم صل على محمد وعلى كتفين محمد اللهم صل على محمد وعلى يدين محمد اللهم صل على محمد وعلى قلب محمد اللهم صل على محمد وعلى صدر محمد اللهم صل على محمد وعلى بطن محمد اللهم صل على محمد وعلى فخذين محمد اللهم صل على محمد وعلى ساقين محمد اللهم صل على محمد وعلى رجلين محمد اللهم صل على محمد وعلى قدمين محمد صلی اللہ علیہ وسلم۔ حمداں ثناواں تے کبریائی دے پاک مقدس مطہر معلا کلمے تعریفاں تمجیداں تعلیلاں اللہ وحدہ لا شریک واسطے درود و سلام جتھوں تک میتھ دی گنتی مک جاوے۔ سمجھ آندی بھائی؟ میتھ دی گنتی ریاضی دے ہن سے جتھوں تک انسان کمپیوٹر دنیا دیا مخلوقاں جتھوں تک میتھ دی گنتی مک جاوے میں اتھو اپنے سونے محمد الرسولullah تے درود و سلام دی ابتدا کرنا گا صلی اللہ علیہ وسلم۔ اجدہ تبلیغی اصلاحی پروگرام میرے برادرم میرے محترم میرے مکرم قائد ضلع اکاڑا انہاں دیا محبت بھریاں باتاں دے اندروں تسی سماعت فرما چکے ہو کہ میرے نال تشریف رکھ دے ہوئے محترم برادرم مکرم محترم بھائی علی اصغر صاحب رائے صاحب دی ہسٹری سن کے یقین کرو کہ دل باغ باغ ہو گئے۔ دعا کرو اللہ ہور دین نال پیار کرن دی توفیق عطا فرمان۔ بچے دس رہے سن کہ ان گھران در اللہ دے فضل نال ٹی وی کوئی نہیں، ان گھران دیا شادیاں ویاہاں تے مہندی دیا گندیاں رسماں کوئی نہیں، ان گھران دے ویاہاں شادیاں تے مخلوط جناب مرد و زندہ اخلاق تے مرد و زندہ اجتماع نہیں گئے۔ یہ دے اندر قرآن و حدیث دیاں دھجیاں نہیں اڑائیاں جاندیاں، بینڈ نال باجیاں نال اور ہندوانہ رسمہ نال ان گھران دی شادیاں دی ابتدا بھی نہیں گئے تے انتہا بھی نہیں گئے۔
کرنا کہ اللہ انہاں نوں دین نال اور زیادہ پیار کرن دی توفیق عطا فرما اور اللہ ساڈے گھراں نوں بھی انج دے بنا دے کہ اسی بھی اپنے گھراں اندر سونے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق بیاہ کریے۔ میرا پچھلے دنوں ایک زہیب میڈیا تے انٹرویو آیا تے محترم حضرت سارے میرے علماء کرام ایک ایک دا نام لواں، اللہ سارا دے محبت پیار نو قبول و منظور فرمان۔ آج دی تقریر بڑی اوکھی، اتنے بڑے علماء دے اندر پھر میرا طالب علم دا اور پھر حضرت یہ حکم دین کہ جناب اللہ دے فضل نال ایڈا بڑا خطاب ہوئے گا، ایتے سبق تے کہہ سکنا۔ بہرحال اللہ میرے ان علماء دی اللہ اس گلدستے نو اللہ تا قیام قیامت اللہ دین واسطے انہاں نو پھر انہاں دی اولاداں نو پھر انہاں دی اولاداں نو قیامت تک اللہ اس محبت نو پیار نو مودت نو عقیدت نو اخوت نو اللہ میرے محترم برادرہ مکرم اللہ حضرت محترم قاری محمد یاسین صاحب دے اس مکمل گلدستے نو اللہ نظر بد کو لو محفوظ فرمان اور اللہ دین واسطے اسی طرح کٹھے کٹھے فرمان۔ میرے کو سوال ہویا کہ جی آج کل دیاں بیاہاں شادیاں دے اندر ہندوانہ رسمہ، میں جواب اندر اکو بات کہی کہ ساڑھے گھراں دے اندروں رزق دا اٹھ جانا، ساڑھے بیاہاں شادیاں دے اندر لڑائیاں تے جھگڑیاں دا جنم لے لینا، ساڑھی اولاد دا نافرمان ہو جانا، ایدی مین وجہ ایک ہے کہ اسی نکاح دی بنیادی ایڈی غلط رکھ دیتی استغفر اللہ معاذ اللہ کہ بینڈ نال تے باجیاں نال میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سرنگیاں بینڈ باجے اللہ نے میں محمد الرسول اللہ نو توڑن واسطے بھیجیا گئے تے جڑی ایڈی وڈی میرے محمد الرسول اللہ دی سنت کہ ایک دو گھرانوں ایک مکمل گھر اور دو فردانوں مرد نو عورت نو ملا کر کے ایک مکمل گھر دی شکل دیتی جاوے تے پھر میرے محمد الرسول اللہ دے طریقے دیاں میرے محمد الرسول اللہ دی سنت دیاں اللہ دی قسم بیاہاں شادیاں تے نام تک باقی نہیں رہا۔ جس بیاہ دے اندر ابتدا ہوئی گانیاں نال، جس بیاہ دے اندر ابتدا ہوئی کنجریاں نال، جس بیاہ دے اندر ابتدا ہوئی جناب اللہ اکبر گلوکارہ نال تے نام رکھیا گیا جی کوئی بندہ۔ آج میں ایک بڑا سوال جناب دی خدمت اندر رکھن لگیا، میرا عنوان ہے نہیں گئے بہر خوشی یقین کرو میں نے اتنی میں ایک سوال رکھن لگیا۔ سوال ہے وہ کہ بہن بھی اسی طرح نوجوان تے بیوی بھی اسی طرح، جملہ بڑا کوڑا ہے، میں اپنے قائد محترم دی موجودگی اندر انشاءاللہ ذمہ دار اپنے جملے دا ریکارڈنگ ہو رہی، بیوی بھی اسی طرح نوجوان اسی طرح دی عورت، بہن بھی اسی طرح دی عورت۔ چلو اس بات میں ذرا کڑوی ہے، اس طرح کرو کہ کوئی بندہ بغیر نکاح دے کسی نو گھرے لے آوے، کیا جائز سمجھو گے؟ یار یہ کیوں ہو گیا کہ نکاح تے مولوی جی نکاح پڑھاؤ پھر سارے دا سارا جتنی لیٹ پیٹ دا نزلہ ہو مولوی تے، جتنی لیٹ پیٹ دا وہ سارے دے ساری مولوی جی جلدی کرو، کھانا لیٹ ہو گیا، بینڈ باجہ تے لیٹ کوئی نہ، کنجر کھاتیاں تے لیٹ کوئی نہ، اور 10 دن 12 دن لیٹنگ لگی رہی فضول، بیاہ چرلیاں پٹاخے فضول، اور تیری جناب گنہ دیا جناب گولیاں دیا برچھارا وہ بالکل فضول چل دیا رہیاں۔ استغفر اللہ معاذ اللہ، کنجرہ تے ہزارہ تے لکھاں روپیہ تو لگا دیتا تے مولوی صاحب دے نکاح تے ظلم آ کے ہویا بچی دے حق مہر تے۔ حضرت قاری یاسین صاحب پوچھ دینے جی کتنا حق مہر بنیے؟ وہ قاری جی کو سری باندھے کو 2000 3000 رائے صاحب دا بیاہ تے کنہ باندھے انہوں نے کہا حق مہر کو 2000 دے دو، حضرت صاحب کو 3000 دے دو۔ یقینی بات ہے میں اپنی کم علمی نال سمجھنا کہ ظلم جے میرے پیغمبر علیہ السلام صلی اللہ علیہ وسلم روایت صحیح البخاری دے میرا دل تے انج کر دے کہ میں ایسے ہی عنوان ہو اگے چلاواں، بہرحال نہیں۔ میرے نبی پاک علیہ السلام صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے سونے دیاں اٹا نال بھی نکاح پڑھیا، اور او بھی تے میرے محمد الرسول اللہ نے قرآن مجید دیاں صورتاں دے بدلے بھی نکاح پڑھا دیتا۔ امتیو اے میرے تیرے واسطے آسانی بن گئی۔ میرے محبوب علیہ السلام نے ماں فاطمہ الزہرا نو چند چیزاں دے کر کے فرمایا پتر فاطمہ
یہی تیرے باب محمد الرسول اللہ دے کول ای خزانہ سے۔ اللہ اکبر۔ ماں زینب نو کلہ ہار پہنا کر کے فرمایا زینب پتر یہی تیرے باب محمد الرسول اللہ دا ورثہ گئے۔ اللہ اکبر۔ نویر سونے اپنے ویاہاں نو شادیاں نو میرے محمد الرسول اللہ دی سنت دے میں یقینی بات ہے کروڑا مبارک بات پیش کرنا اپنے برادرم محترم مکرم بھائی علی اصغر صاحب اور انہاں دے خاندان نو کہ جنہاں نے ایڈیاں سونیاں رسمہ لوگ رسم استغفر اللہ معاذ اللہ کیا یہ انشاءاللہ انہاں دے ویاہ دی بنیاد اندر اللہ دا قرآن پڑھیا جا رہا اللہ دے فضل نال اور انشاءاللہ انہاں دی اولاد بنے گی تے حضرت حسین دی استقامت لے کر کے رضی اللہ تعالیٰ عنہ اللہ انہاں نو بیٹیاں عطا فرمائے تے ماں فاطمہ الزہرا دے گھونڈالیاں گھونگیاں اور ماں صدیقہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی اللہ دے فضل نال فقاہت والیاں عالمہ فاضلہ ایک خود ہی اللہ عطا فرمائے گا۔ اللہ اکبر۔ اس لیے ویر سونیوں یہ باتاں ترک کر دیو اپنی بیاہانوں شادیاں نو سنت دے مطابق اپنا لو اللہ تیرے گھر اندر برکت فرمان گے تیری بیوی تے تیرے معاملات اندر برکت فرمان گے اللہ تیرے سسرال آلیاں دے معاملات اندر تیرے گھر آلیاں دے معاملات اندر اللہ تیرے گھر اندر اولاد اندر برکت فرمان گے اولاد انشاءاللہ فرما بردار بڑھے گی جس اولاد دی بنیاد ہندوانہ رسمہ نال ہوئی گلوکارہ نے وہ آ کر کے تیرے بیاہ دا استقبال کیتا سنت دیاں دھجیاں اڑا دیتیاں اللہ دی قسم میں نہیں سمجھدا کہ اس بیاہ اندر اللہ قدے برکت کر دے وے وہ تے پھر ہمت کریں گا نماز پڑھیں گا قرآن پڑھیں گا پھر اپنے گھر نو آپ سنبھالا دے ہوگے آج تسی یہ جناب رسمہ چھڑو گے کل اللہ توڑے گھر اندر برکت فرمائے گا اللہ میں نو تھونو انج دے بیاہ شادیاں کرن دی توفیق عطا فرمائے اور پھر میں حیران ہو جا دینے جی ہون رائے صاحبان تے ڈھول تک بھی کوئی نہیں کاری صاحب اس سے کریں گے آنے جی ڈھول تک بھی کوئی نہیں اللہ اکبر یا اللہ کوئی ہے آج بندہ جڑا وعدہ کرے کسی بھی انشاءاللہ بیاہ انج دے ہی کرانگے میں کرنا اللہ دے فضل نال میں اللہ دے فضل نال کوشش کرا ریکارڈ ہو رہی بات انشاءاللہ کوشش کرا کر دے اللہ کو دعا بھی کرنا وعدہ بھی کرنا انشاءاللہ میں اپنی بچیاں تے بچیاں دے بیاہ انجی کرانگا انشاءاللہ ہے کو بندہ جڑا کرے گا تے رائے صاحب دے پروگرام نو آج اللہ نے چار چاند لا دینے نے اللہ دے فضل نال اللہ توفیق عطا فرمائے وعدے دا مطلب یہ نہیں بس دل اندر ارادہ کرو ارادے دا بھی اللہ ثواب عطا فرمان گے اور ذرا زیادہ وقت نہیں لینا بات یہ ابتدا کریے سید العالمین فی الکونین محمد علماء کرام دی موجودگی اندر تھونو تے سمجھ شاید نہ آوے عربی ہے چکے سید العالمین فی الکونین محمد نبینا و نبی الہ العالمین محمد هو عبد الله في كل العباد منفرد هو عبد الله في كل العباد منفرد كمثل الياقوت في الأحجار متفرد ألا أيها المشتاقون بالنعت النبي ألا أيها المشتاقون بالنعت النبي أهلا وسهلا مرحبا أهلا وسهلا مرحبا قاري لديكم راحبون میں عرض کراں گا رزق دیاں کنجیاں عنوان کی عرض کراں گا میں ویسے اجازت تے نہیں لئی گورنمنٹ کو لوں امید ہے قبول کرے گی جی حضرت بدلنا ہے تو بدلا جا سکتا رزق دیاں بولو بولو رزق دیاں یار سارے نہیں جب بول دے رزق دیاں کنجیاں آنکھوں کو یار جڑی ساڑی زبان ہے چابیاں نو چھڑو رزق دیاں چابیاں رزق دیاں کنجیاں
اور دوسرے عام سادہ لفظ اندر انج آکھ لو کہ میں عرض کرانگا رب جدو دیون تے آوے تے چھت اے سانو لفظ چنگا آندا ہے رب جدو دیون تے آوے تے چھت پاڑ کے دیندہ ہے انشاءاللہ دلائل نال بات اللہ دے فضل نال ثابت کرانگا آؤ ذرا ابتدا کریے تھوڑی جی ذرا بے سی دینا تھوڑی جی کو بھی تھوڑی جی کام کر دیں انہوں نے کچھ سمجھ بھی آوے سانو چاہ سنا دے ہو کوئی انہاں دے پلے بھی پوے جزاک اللہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم بالکل تھوڑی جی اور کھول دیو آواز بھی صلی اللہ علیہ وسلم اللہ کریم نے فرمایا جند جیوی ہو میرا پیغمبر جوانی امانے ہو میرا لاڈ پیغمبر ساری کائنات دا تتمت خلاصت مکھن تے زبدہ ہو میرا محمد او ویرو اچھی بولو اچھی پڑھو ہاں ایک ہو تھوڑے ایک بول دے اوڑی ہو تے گال تا نہیں بڑھنی صلی اللہ علیہ وسلم اللہ نے فرمایا فاطمہ دا ابا محمد حسنین دا نانا ہو میرا محمد مکے والیاں دا پوترا ہو میرا محمد مدینے والیاں دا دوترا ہو میرا محمد 6 پھپیاں دا بھتیجا ہو میرا محمد 9 چاچیاں دا بھتیجا ہو میرا محمد 11 بیویاں دے سر دا تاج ہو میرا محمد 3 بیٹیاں دا بابا ہو میرا محمد 4 دھیاں دے سر تے دستے شفقت رکھن والا باپ ہو میرا محمد صلی اللہ علیہ وسلم میرا محبوب انہوں مسئلہ سمجھاؤ انہوں پہلے مسئلہ بیان کرو کہ رزق دے پیچھے پریشان نہ ہویا کرو رزق میرے ذمے تے ذکر تھوڑے ذمے تسی ذکر کری جاؤ میں فکر کری جاواں فکر تھوڑے ذمے نہیں گئے فکر میں رب دے ذمے رزق دا ذمہ میں لے اللہ اکبر غور کرو اللہ کریم نے مسئلہ بیان فرمایا ادھر ابتدا کریے وَمَا مِن ایک گل فخر تو کبر غرور تو اللہ بچاوے قرآن میں انشاءاللہ پڑھاں گا جی میں حضرت صاحب فرمارے سن دعا کرو اللہ پاک انہاں دے جملے دے مطابق میں اترن دی توفیق دے مگر سبحان اللہ اچھی چاہی دی ہے ہاں بلوچ صاحب دا علاقہ بھی ہے سبحان اللہ اچھی ہاں جے سونا جے میں پڑھاں گا تے تسی جواب دیو گے اللہ دے فضل اللہ میں ہون موڑ کوئی نہیں آکھنا اور ذرا وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ اللہ کریم نے بیان فرمایا لوگوں کائنات دے اندر درندیاں دا پرندیاں دا لالیاں دا توتیاں دا سپاں دا ٹھویاں دا اللہ دے تواڈا انساناں دا حیواناں دا درندیاں دا پرندیاں دا پتھر دے وچ کیڑا رہندا ہے تے او دا رزق بھی میں اللہ نے او دا ذمہ بھی میں لے تسی پریشان نہ ہوو اے دے نال روایت صحیح البخاری دی پڑھا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انسان جدو 5 مہینے دا اپنی ماں دے رحم اندر ہوندے توجہ کری انسان 5 مہینے دا اپنی ماں دے رحم اندر ہوندے اللہ دا رزق بھی لکھ دیندے علماء دی اللہ دے فضل نال لگی کوئی بہار اللہ دے فضل نال میں دعا کر اللہ میرے علماء دی علماء دے اندر عملہ دے اندر اللہ برکت عطا فرمان اللہ تو سارا نو مکے لے جاوے سبحان اللہ ساڈی واری ہولی جی تے اپنی واری ہور اچھی آمین
میرے نبی پاک علیہ السلام نے فرمایا ماں دے رحم اندر اللہ رزق لکھ دین دے توجہ کری میں دلائل دا ذمہ دار اللہ رزق لکھ دین دے اللہ جنتی ہونا لکھ دین دے جہنمی ہونا لکھ دین دے کتے مرے گا اللہ بھی لکھ دین دے کتے جناب اللہ کو اکبر کتے دفن ہوئے گا بھی لکھ دین دے الغرض جنہوں تسی تقدیر رکھ دے ہوتے قرآن دے میرے محمد دی حدیث تقدیر رکھے تقدیر دا معنی کیا گئے کہ اللہ دے بات علم اندر ساڑھے علم اندر نہیں جڑا اللہ نے لکھ دیتا ہے ہو کر کے رہے گا ویر سونے ہو ایک ہی بات ہے کہ اللہ کریم نے فرما دے کائنات دی ہر چیز دا رزق دا ذمہ میں لیا گئے تو آڑے ذمہ کم کی گئے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ اللہ نے میں تو صرف اپنی عبادت واسطے پیدا کیتا عبادت تسی کری جاؤ تے رزق میں دیتی جاواں میرے نبی پاک علیہ السلام دی میاں موڑ حدیث سنی اللہ دے فضل لال میں انبار لا دیاں گا انشاءاللہ دلائل دے میرے نبی جب کون غور کر رزق تیرا لکھیا گئے تو کیوں پریشان ہے جڑا لکھیا گئے وہ مل کر کے رہے گا ہو چاہے جناب تو دہاڑی کر کے لیا میں چاہے زمین بھی زمین میاں زمیندارہ کر کے لیا میں نوکری گورنمنٹ دی کر کے لیا میں پرائیویٹ دی کر کے لیا میں اللہ نے اور رزق تے نو دینے تے تو کھانے تے جدو تک رزق نہیں مکنا ادو تک موت نہیں آنی اے ایمان بنا لو کہ جیڑا رب نے رزق لکھے وہ مل کر کے رہے گا تو رزق کردہ رہے رزق روپیہ پیسہ کردہ رہے جتنی دل کر دے دوڑ لگا لے اللہ کو اکبر رزق دے پیچھے پیدل تو چل لے رزق دے پیچھے جناب دوڑ تو لگا لے رزق دے پیچھے کار تو لا لے رزق دے پیچھے ہیلی کاپٹر تو لا دے رزق دے پیچھے ہوائی جہاز تک دی تیز ترین دنیا دی سواری تو لا لے ملے گا اتنا وما قدر اللہ حق قدرہ اللہ دی قدر اونج کر جویں کرن دا حق بندا ایو اللہ دی قدر ہے آکھیا کر جے دیوے تے دیندا اللہ نی رکھو اسے تے تو تسلا نی جیڑا بھردا ہردا پلا نی اللہ باجنا غیر پکارنی ایک دن مر جائیں گی کتے دیاں دیتی جاندانی کتے پتر نرے اتاندانی دعا کرو آئندہ اس سے ڈیڑھ تے اللہ میرے ویر علی اصغر نو اللہ سونا جا پتر عطا کرے وہ یار اچھی آنکھو تے تقریر موڑ بھی میری ہوئے اللہ انہوں 7 پتر عطا کرے جے دیوے تے دیندہ اللہ نی رکھو اسے تے تو تسلا نی جیڑا بھردا ہردا پلا نی اللہ باجنا غیر پکارنی ایک دن مر جائیں گی کتے دانی کتے پتر نرے اتاندانی کتے رلمی بارش پاندانی کئیاں لئی گئے انکارنی ایک دن مر جائیں گی اللہ کو اکبر ایمیں فکر اندر بے جی میرے بیٹے 4 ہو جان گے 5 ہو جان گے بچے 10 ہو جان گے رزق کون دے گا 10 اللہ کو اکبر و شیر روزانہ تازہ گوشت کھاندے نے 10 کون کھواندے لالیاں 10 اللہ کو اکبر انہاں دے کیڑے بڑولے بھرے ہوئے توتیاں دے کیڑے تے چڑیاں دے کیڑے بڑولے بھرے ہوئے دوسرا دور حاضر دا ترجمہ کراں غور تے فکر تے کر میں پریشان ہوئے کاری صاحب نے آگنا جی دعا کرو اللہ نوکری لا دے وے ہاں دیو جی کھاواں گے کی تو پیواں گے کی تو 10 کیڑا توتا ایم پی اے بنے
केड़ा तोता MP बने और केड़ी लाली DCO लगी कोई केड़ी चिड़ी अल्लाह अकबर नौकरी कर दिया ने जी बच्चियां नु अस्तगफिरुल्लाह मादल्लाह 8 महारत दे हवाले नाल बेगैरती दा जनाब अल्लाह अकबर लिबादा ओड़ा नालियां अल्लाह अकबर गौर नाल सुनो अल्लाह दे फजल नाल मायशा सिद्दीका दियां बेटियां अज तक अल्लाह दे फजल जिंदा ने अल हयाउ मिनल ईमान वाला अल्लाह दे फजल नाल पर्दे वाली जिंदगी मां सिद्दीक़ कौनैन रज़ी अल्लाह ताला अन्हा दे इंशाअल्लाह सिद्दीक़ कौनैन ते अम्मा फातिमा दिया बेटियां रज़ी अल्लाह ताला अन्हा अज भी जिंदा ने इंशाअल्लाह सिद्दीक़ कौनैन दे पुत्र अज भी जिंदा ने अल्लाह दे फज़ल नाल तुहाडा नारा जिस्म मेरा ते मर्जी मेरी इंशाअल्लाह नहीं चलेगा जिस्म मेरे मर्जी अल्लाह दी चलेगी एवें जनाब गलत फहमियां दे अंदर बस्सां ते नौजवान बच्चियां मेकअप करके अस्तगफिरुल्लाह बादल्लाह डूब के मर जाना चाहिए मुसलमानों दोनों जिस मेरे मुहम्मदुर रसूलुल्लाह ने बच्चियां दे जेवरां दी छनकार ते खुशबू गैर महरम मर्दां तक अल्लाहु अकबर मेरे महबूब ने मना फरमाई है उस मेरे मोहम्मद ने मेकअप करके ओ बेगैरत बाप है जेड़े ने जनाब अल्लाहु अकबर 80 सवारियां ते नौजवान मर्दां नु पानी ते मियां शरबत पेश करन वास्ते रात 3 बजे तक रोड ते अपनी बेटी नु छड़े अस्तगफिरुल्लाह मादल्लाह अल्लाहु अकबर 10 तेरी बेटी ना कमा के ले आएगी 10 जरा अल्लाहु अकबर हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला हजरत अली रज़ी अल्लाह ताला खुलफाए राशिदीन रज़ी अल्लाह ताला ओहद वाले बदर वाले हुनैन वाले 10 ईमान जरा उन्हां दियां बच्चियां अल्लाह दे फजल नाल अस्तगफिरुल्लाह मादल्लाह मैं ना मेरी ज़बान सड़े मैं उन्हां दी मिसाल भी इन्हां नाल देवां बाहर समझाउण वास्ते गल करांगा किथे नौकरियां कर दियां सन रिज़्क अल्लाह दी कसम अपने जिम्मे ले अल्लाह ने इसलिए ते फरमाया रिजालु कव्वामूना इंशाअल्लाह इसलिए गुफ्तगू करांगा ना करया करो बच्चियां नु पर्दे करवाओ बच्चियां नु कुरान मजीद पढ़ाओ बच्चियां नु कुरान मजीद दी तफसीर पढ़ाओ बच्चियां नु सहीह अल बुखारी पढ़ाओ इंशाअल्लाह अल्लाह तेरी जिंदगी भी बेहतर बनाएंगे अल्लाह आखिरत भी बेहतर बनाएंगे मेरे पैगंबर सलाम सल्लल्लाहु अलैहि वसल्लम को एक बंदा आया आ कहंदा या रसूलुल्लाह मैं कारोबार करना तवज्जो करी रिज़्क दियां कुंजियां पहली कुंजी अर्ज कर रहा मियां आ कहंदा अल्लाह दे पाक पैगंबर मैं कारोबार करना मैं नौकरी करना मैं कारोबार करना मैं जिम्मेदारा करना मैं पट्ठे वढ़ना मैं मज्जां नूं पानी पाना अल्लाह दे पैगंबर मैं कारोबार करना ते आ दूजा मेरा भिरा मौलवी अल्लाहु अकबर कदे कुरान पढ़न लग जांदा कदे नमाज़ां पढ़न लग जांदा कदे जिक्र करन लग जांदा कदे कुरान पढ़ान लग जांदा है कर यासीन साहब तेरा कदे 36 जीडी कदे 25 जीडी कदे उकाड़े अंदर कदे फैसलाबाद अंदर कदे लाहौर अंदर सारा दिन भी ते रात भी काफला लेके अल्लाह दे फजल नाल अल्लाह दे दीन वास्ते दूर दूर फिरदे ने अल्लाह दे नबी कारोबार करना अल्लाहु अकबर ते मेरे महबूब ने फरमाया दे होएगी सलाम दी बात उस खान से बोला ले तवज्जो करियो मेरे महबूब फरमाते ने मैनू यकीन है दे रहे करीम ने कुरान मजीद उस क्यों उठेगी हाथ आंदा पीछे ते क्यों गए कुरान दे उसूल ते गौर कर मन अरज़ अन ज़िक्री फइन्न लहू मईशतन ज़नका व नहशुरुहु यौमल क़यामा क़द कुन्तु बसीरा अल्लाह करीम ने फरमाया जिस वक्त पढ़े 24 घंटे
ذکر اللہ اکبر برکت دی دعا دی لوڑی کوئی نہیں کوشش تسی کر لو برکت اللہ فرما دیں گے پہلا معنی ہے ثابت ہویا کہ اللہ دی عبادت کرو پہلی کنجی اللہ دی عبادت ہے پہلی کنجی بولو اللہ دی قسم ہے آج صبح سویر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ تسی قرآن نال پیار کرن لگ جاؤ حدیث نال پیار کرن لگ جاؤ نماز نال پیار کرن لگ جاؤ اللہ صغیرہ گناہ وضو نال معاف کر دیں گے جمعہ پڑھو گے تے 8 دنہ دے صغیرہ گناہ جمعہ تو لے کر کے جمعہ تک معاف ہو جان گے تے کبیرہ گناہ نمازی بندہ اللہ نو کدے آکھ لیندے ہاتھ بن کے کوئی کھلو جاوے اکھی خنجو ہار پرو جاوے اللہ دے ناروں میں تینوں بخش دیتا کیونکہ میرے ورگا کوئی غفار نہیں او گلہ رحیم رحم مولا او تے آکھ دے کہ میرے کول آتے ایک وارا اللہ فرماندہ ہے میری جہنم نو کائنات دے سمندران دا پانی لگا دیو ایک ذرہ برابر بھی ٹھنڈک نہیں آندے تے میرا بندہ میری بندی آنکھ دے وچوں مکھی دے پر برابر پانی آنکھ دے وچوں میرے ڈر دی وجہ کر کے آ جاوے اللہ دے میں اپنے بندے تے جہنم نو حرام کر کے جنت واجب کر دینا سبحان اللہ اللہ اکبر ویر سونا پہلا مسئلہ پہلی کنجی یاد کر لو یاد ہو گئی پہلی کنجی کی اللہ دی عبادت اندر موٹیاں باتاں قرآن تو پڑھا کر تلاوت شروع کر دے ہوتے اللہ دے فضلہ رزق اندر برکت آئے گی اللہ اکبر سورہ یاسین روزانہ بلا نگا کم پڑھن دے بغیر کاروبار تے نہ جایا کر آج وعدہ کر آج کون بندہ ہے جڑا انشاءاللہ جڑا پہلے پڑھ دے اللہ برکت دے کون بندہ آج وعدہ کر دے کہ انشاءاللہ سورہ یاسین روزانہ پڑھیا کرا گے کر دے ہو وعدہ کر لو وعدے دا بھی انشاءاللہ اللہ اجر دیں گے ایمانداری دی بات میں اپنی تجرباتی بات دس رہا تسی سورہ یاسین شروع کر دے اللہ رزق اندر برکتہ فرمان گے ویسے تے سارے دا سارا قرآن برکت دا باعث آؤ ذرا دوسرے مسئلے تے ویر سونے غور کرو دوجی کنجی پہلی کنجی اللہ دی عبادت اللہ دے میری عبادت تسی کرو رزق دے اندر برکتہ میں کر دے وہاں اے دے ویچ بات ہی کوئی نہیں تے دوسری کنجی تے غور کر میرے نبی پاک علیہ السلام صلی اللہ علیہ وسلم نے فرمائے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ یتیماں نال پیار کریا کر مسکیناں نال پیار کریا کر اللہ نے سب تو پہلے اپنی ماں نال پیار کریا کرتے باپ نال بھی پیار کریا کر میرے پیغمبر علیہ السلام کو لامان حلایا دے اللہ دے پاک پیغمبر کائنات دے اندر سب تو زیادہ میرے حسن سلوک دا مستحق کوڑے میرے نبی پاک علیہ السلام دے بعد انسانہ دے اندروں عام لوگاں دے اندروں میرے رشتہ داراں دے اندروں تے میرے محبوب فرماتے نے پہلا حق تیری ماں دا دوجا تیری تیجا تے چوتھا تے ہر مولوی کو لسنو تے عظمت ماں بیان کر دے باپ کیوں نہیں کردہ کر دینے لوگ کریا کرو اللہ اکبر ماں جنت الجنت تحت اقدام امیہ ماں ایک باغ بغشت دا بوٹا تے ٹھنڈی جندی چھان در در دھکے پین گنانو تے مرج جندی ماں
ماما نال محبت کرا کرے در نہیں جانا ذرا غور کر تے چوتھی مرتبہ میرے محبوب فرماندے نے ابو کا تیرا باپ روایت صحیح البخاری دی ابو کا تیرا پیو ہن جناب تے غور کر پہلا حق بھی ماں دا دوجا بھی ماں دا تیجا بھی ماں دا چوتھا باپ دا اللہ اکبر تے موڑ میرے محبوب فرماندے نے تیرا پیو ست من ابواب الجنہ جنت دے درمیانی دروازے دے اندروں تیرا پیو درمیانی دروازے او بھی نہیں تے او بھی نہیں درمیان والا یعنی عام مسجد اندر چلے جاؤ آندے نے جی مین دروازہ کھول دیو مین کیڑا ہوندا ہے درمیانہ اللہ نے پیو نو مین دروازہ قرار دیتے ہی اللہ اکبر تے دوسری خود بات غور کر پہلے بوا کھولی دے تے بعد اندر اندر ماں جنت تے پیو دروازے جے دروازے ہی ضائع ہو گیا تے جنت وچ کیویں جائے گا جنت وچ کیویں جائے گا انہاں دوواں دی حفاظت کر دروازے تے ہور نال ہی مکس کرا روایت اپنے محمد کریم صلی اللہ علیہ وسلم دی میرے محبوب علیہ السلام نے فرما دی میرے پیغمبر علیہ السلام فرما دینے کہ نماز جنت دی کنجی ہے نماز والی کنجی تولا دے پیو والے دروازے دی حفاظت تو کر دے ماں دے پیر تو دھویا کر اللہ جنت الاٹ کرنگے تے اس جنت وچ رزق دی پریشانی کوئی نہیں ہے وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ اللہ کریم نے بیان فرمایا جنت دے اندر سیب کہو گے تے سیب ملن گے بٹیرا کہو گے تے بٹیرا ملے گا بکرا کہو گے تے بکرا ملے گا چھترا کہو گے تے چھترا ملے سبحان اللہ اللہ دے جو کچھ تواڈے دل اندر آئے گا وہ کچھ حاضر ہوئے گا مگر ایک دو ہوئے گا جدو دنیا تے اللہ دی عبادت کریں گا اللہ اکبر میں یہ دے اندر جڑی بات کرنی صحیح مسلم اندر میرے محبوب نے فرمایا من احبا بسط لگو رزق ہو جیڑا بندہ چاہتا ہے کہ میرے رزق اندر برکت ہوئے میرا رزق ود جاوے میرا رزق چوکھا ہو جاوے میرے پیسے میں سوا اندر آتے ہزار اندر آتے جناب اللہ لکھا اندر لکھا دے اندرو جناب کروڑا دے اندرو ارباں تے ارباں دے اندرو خرما جیڑا بندہ چاہتا ہے نسخہ خیال بھی بیان کر دے اللہ دے فضل نال تے حکیم محمد رسول اللہ دا بیان کر دے وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی حضرت صاحب ٹائم ایک دے پہ چوکھا تھا نہیں ہو گیا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی برلانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا سبحان اللہ میرے محبوب علیہ السلام نے فرمایا لوگوں جس وقت تسی لوگ جناب یہ اگر رزق اندر برکت چاندے ہو انج کرو نسخہ میرے محمد الرسول اللہ دا کاپی پکڑو پنسل پکڑو لکھو موبائل ویچے نوٹ کر لو میرے محبوب نے فرمایا کہ رزق اندر برکت چاندے ہوتے فَلْيَصِلْ رَحِمَهُ چاچے نو چاچا سمجھا کر چاچے نو باپ دا مقام دے ماں جنا خالہ نو اپنی ماں دا مقام دے رشتہ داراں نہ لڑیا نہ کر بندوقاں نہ کڑیاں کر لڑائیاں نہ کریا کر جھگڑے نہ کریا کر ٹوکاں تے نہ لڑیا کر میاں چوکاں تے چرائیاں دے اندر نہ لڑیا کر بیاواں شادیاں تے نہ لڑیا کر اللہ اکبر یہ ایک ویر رشتہ دار دوسرے رشتہ دارانو جناب کو رشتہ دا کو گل بات چلا لینتے ویچ لات نہ ماریا کر بہت بڑا کبیرہ گناہ جو لوگوں بچ جاؤ میرے پیغمبر رحمت گلنا بہرحال کوڑیاں انشاءاللہ اللہ ضرور پیدا دیں گے میرے محبوب علیہ السلام نے فرمایا رزق اندر برکت چاندے ہوتے صلہ رحمی کریا کرو صلہ رحمی تو مراد رشتہ داریاں جوڑیا کرو توڑیا
توڑیا نہ کرو۔ تے میں آخری اس موضوع تے جناب صلہ رحمی دے متعلق آخری حدیث عرض کراں۔ میرے محبوب علیہ السلام کو ایک بندہ آلا تے آ کر کے عرض کر دے، اللہ دے پاک پیغمبر میں اپنے بھائیاں دے قریب ہونا تے او دور ہوندے نے، میں صلہ رحمی کرنا تے او قطع رحمی کر دے نے۔ اللہ دے پیغمبر میں چاچا نال لڑدا نہیں تے او میرے نال لڑ دے نے، میں پترے نال لڑدا نہیں تے او میرے نال لڑائی کر دے نے، اپنی ماسیاں دے پترا مسیرا نال لڑدا نہیں تے میرے نال لڑائی کر دے نے۔ حضور میں اپنے رشتہ داراں نال چاچیوں تاتیوں دادکیوں نانکیوں میں لڑائی نہیں کردا تے او لڑائی کرن، میں چنگا سوچنا تے او ماڑا سوچ دے نے۔ غور کریو حدیث پلے پل بن لویں تے انشاءاللہ زندگی سنور جائے گی۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جی اگر تو اپنی گل اندر سچا ہے، توجہ کرو، جی اگر ایو گلاں جڑیاں تو کر رہے تو اپنی گل اندر سچا ہے تے مڑ انج کر اونا دے منہ دے اندر اللہ اکبر گرم راکھ تو پارے۔ توجہ ہے جی اگر تو اپنی گل اندر سچا ہے، تو رشتہ داریاں جوڑنا ہے تو توڑ دیں نے تے اللہ اکبر اونا دے منہ دے اندر گرم سوا تو پارے۔ دوسری اگلی بات دے نال بھی وزنی ہے میاں، اللہ اکبر میرے محبوب نے فرمایا جی اگر تو اپنی گل اندر سچا ہے تینو جناب ویگو تے ریوو ڈالے لون دی لوڑ نہیں پے گی، کلاشن کوف دی لوڑ نہیں پے گی، او دے اندر میگزینہ چڑھاون دی لوڑ نہیں پے گی، باڈی گارڈ رکھن دی لوڑ نہیں پے گی۔ اللہ آسمانہ تو ایک فرشتہ مسلل اللہ، ایک اللہ اپنی طرف ایک نگران تیرا جناب باڈی گارڈ بنا دیں گے، او جیڑی غلط تیرے خلاف تدبیر کرنگے تینو لوڑ ہی نہیں تے او اللہ دا باڈی گارڈ تیری حفاظت کرے گا۔ اے رشتہ داری ان لوگاں دی عظمت ہے جڑے توڑ دینے تے دوسرے لوگ جوڑ دینے۔ مجھے اعلان کرنا نہ ہو جائے گا جی انشاءاللہ۔ جڑے آپ اس لیے میرے محبوب علیہ السلام اچھا کتنے انعام ہو گئے؟ ایک تے اللہ دی طرف فری باڈی گارڈ، بولو فری باڈی گارڈ ملیا، دوسرا اللہ رزق دے اندر بھی برکت کر دینگے۔ صلہ رحمی تسی کرو، رزق اندر اللہ برکتاں عطا فرما دینگے۔ اللہ کو اکبر تے اگلی کنجی ایک اور کنجی تے غور کری، میں جناب دے سامنے ایک دو دلیلہ دے بعد اگلی کنجی دی بات اور کرو۔ اللہ جدو دیون تے آوے تے چھت تسی کہو گے مولوی نو عنوان کوئی ہور چھت پاڑن والی تے گل ہی کوئی نہیں آئی۔ آپ ویکھو جناب چھت پاٹن لگی، غور کری، روایت صحیح مسلم دی عرض کر رہا تے بخاری دے اندر بھی موجود ہے۔ میرے پہ بڑا معروف واقعہ، ایک بندے نے زمین لئی تے دوجے بندے نے زمین دیتی، ایک نے پیسے دے دیتے، ایک نے ویچ دیتی تے دوجے نے لے لئی۔ اسی جٹ زمیندار بندے ہیں، تسی ویچ دیکھو اللہ تے او دو ککر دی نکی جی ککری بھی آن دیو، اے بھی میری ککری تو لڑائی پہ جاوے تے کئیاں نال بندے وڑ دیں دے ہو، انج نہ کریا کرو۔ میرے پیغمبر علیہ السلام صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ دو بندیاں نے، ایک نے زمین ویچ دیتی، دوجے نے خرید لئی۔ خریدن دے بعد انہیں پہلے خوشی خوشی حال چلائے، خوشی تے ہوندی ہے جدو بندہ زمین خریدے۔ میں دعا کرنا اللہ سارے انو اللہ اچھا خاصا رزق دے وے۔ میرے پیغمبر علیہ السلام صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہیں جناب حال چلائے، دوگی حال چلا دیا حال نال سونے دی دے گڑ گئی، سونے دی دے گڑ گئی، ایڈا بڑا مٹکا سونے دا جناب حال دے نال اٹکیا نکال کر کے اللہ کو اکبر انہیں باغ نکالیا تے چیک نہیں کیتا، منہ نہیں کھولیا۔ توجہ میری طرف حضرت کاری صاحب نے تسی میری طرف توجہ رکھو، کچھ بھی نہیں کیتا۔ کھولن دے بعد اوہ مٹکا سر سے چکیا تے زمین ویچن والے کول چلا گیا۔ آدھے او اللہ دے بدیا آج زمین دے اندروں مٹکا نکلے، میں تیرے کول زمین خریدیے مٹکا نہیں خریدیا۔ بے شک وہ سبحان اللہ، میں تیرے کولو زمین خریدی ہے مٹکا نہیں خریدیا۔ وہ آدھے او میاں اے مٹکا بھی تیرے تے زمین بھی تیری ہے۔ غور کری ذرا، کل لڑائی تیرے دی، آج لڑائی میرے دی۔
آج تو آنے میری میری میرا میرا او دو لوگ ایمان والے آگ دے سن کے تیرا تیرا لڑائی جھگڑے دے بعد فیصلہ میاں قاضی کول گیا مثال دے طور تے حضرت قاری یاسین صاحب کول فیصلہ گیا اللہ اللہ تے قاری صاحب فرمانے نے کی جھگڑا ہے وعدہ جی میں زمین ویچ دیتی ہے جو کو جے دے اندروں نکلے او بھی یہ دے وعدہ میں زمین دے پیسے دیتے رہے میں مٹکے دے پیسے نہیں دیتے سبحان اللہ دعا کر اللہ ایو جے ایمان میں نو تنوی دے دے وے ایو باتاں ہو رہیاں حضرت قاری صاحب نے بڑا قیمتی فیصلہ فرمایا پوچھ دے نے مثال دے طور تے فیصلہ لے آمن آلے علی اصغر صاحب سان اللہ اکبر تے تو جا خیالوی لگا لو حضرت قاری صاحب پوچھ دے نے خیالوی تیرے کول کی ہے اولاد کی ہے میں کیا مثال طور تے میرے کول بیٹی بھائی علی اصغر صاحب آدھے نے میرے کول بیٹے اللہ اللہ تے فیصلہ سنا من اللہ جج تے قاضی آکھ دے اس مٹکے نو ویچ کر کے نہ دا سونا جا بیاہ کر دے ہو تے جیڑا باقی بچ جاوے او اللہ دے راہ تے صدقہ کر دے وے ہو ہن بولو رب جدو دیوڑ تے آوے چھت پاٹی کے نہیں بولو چھت پتہ ہی کوئی نہیں لگے آلے اینج کر کے جناب حال چلا رہے زمین دے اندر گندم گدی کوئی نہیں پانی لانا کوئی نہیں پیا مہنگیاں مہنگیاں کھاداں لانیاں کوئی نہیں پیاں اللہ اللہ حال چلائے تے اللہ نے راتوں رات امیر کر دیتا بولو اللہ اکبر وَمَا مِن إلا على الله رزقها اللہ دے ذمے گئے دوسری دلیل تے غور کر موڑ چھت پاٹن لگی اللہ کو اکبر میرا رب جناب تیری نوکریاں دا محتاج نہیں ہو متا سمجھے کہ میں نوکری کرنا تے بڑا میرا اے برکتاں بھی رب والو نوکریاں بھی رب والو اللہ اللہ غور کری درا سیدنا ایوب علیہ السلام اللہ دے سونے پیغمبر 18 سال بیمار رہے بولو کتنے سال تھکتا نہیں جے گئے 18 سال اللہ دے پیغمبر بیمار رہے بیماری دے بعد اللہ کو اکبر اللہ کریم نے فرمایا وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ وأنت أرحم الراحمين اللہ کو اکبر دے اللہ دے نبی ایوب علیہ السلام فرماتے ہیں یا اللہ میں نے 18 سال جو ہو گئے بیماری نال تے اللہ کو اکبر اللہ دے نبی تے انی فراوانی آفت ابن کثیر نو پڑھی اللہ دے فضل نال میں اپنی لائبریری دے حوالے نال انشاءاللہ حاضر کھاں معارف القرآن نو پڑھی تفسیر القرآن نو پڑھی اللہ اللہ حافظ ابن کثیر نو پڑھی حافظ صاحب نے لکھا کہ اللہ دے نبی کو بیویاں دی فراوانی اولاد دی فراوانی دینہ دی فراوانی اللہ کو اکبر شہزادے طرح دی زندگی سونے ایوب علیہ السلام دی مگر غور کری جدو دن بدلن تے آمن تے دو دیر نہیں لگ دی نامان کریا کر حسن دا نامان کریا کر جوانی دا نامان کریا کر دولت دا نامان کریا کر روپے دا جے قارون کول دولت نہیں رہی تیرے نہیں تیرے کول بھی نہیں حاضرہ قریب قریب گل لیا اللہ کو اکبر تے حضرت ایوب علیہ السلام اللہ نو آکھن لگ گئی اللہ شفا دے دے تے میرے اللہ نے فرمایا ارکض برجلک ارکض برجلک ارکض برجلک ارکض برجلک هذا مغتسل بارد وشراب
اللہ نے سونے نبیا کیوں پریشان ہو گئے مینوں آپریشن دی ضرورت نہیں پیندی مینوں ہتھیاراں دی لوڑ کوئی نہیں سونے نبیا ہڈی مارنا تیرا کم ہے ہڈی تو مار دے تادا چشمہ میں چلا دیا گا یا اللہ مار دیتی اللہ نے لے چشمہ چلے سونے نبیا چشمہ چلیا کہو گے جی ایوب علیہ السلام دے نال کیڑا مسئلہ ایڈا گویا انشاءاللہ میں دلائل نال ثابت کریں گا کہ چھت پاٹن لگی رزق آمن لگے اللہ دے نبی علیہ السلام نو اللہ نے فرمایا نحال ہو گئے تے بارو جسم درست جے پانی پی لو تے اندرو درست سبحان اللہ تے اللہ دے نبی نہا رہے ان کر کے نہا دیا اللہ دے نبی ایوب علیہ السلام روایت صحیح البخاری دی حوالے دا ذمہ دار ہے انشاءاللہ ویدے اللہ دے نبی تے سونے دیا اٹھاں دی بارش ہونے لگ گئی شیخ صاحب پرنٹ کا نام کی ہے چھتری جھیڑی والے او میرے ویر محترم علی اصغر صاحب دے ویاہتے آمنال او ویاہتے آندے ہو بھی جو گوشت لگ دائے تے مولوی سانو اٹھنے نہیں دیندہ اے نواں ولی میں اللہ دے بدلال سنو درہ اس ولی میں اندر اللہ دا قرآن مل دا انشاءاللہ اللہ نے آسمانہ تو سونے دیا ٹڈیاں دی بارش کی تھی اللہ دے نبی جلدی نال ان کر کے علماء کرام نال اللہ دے بدلال بھریا گودا ستے جناب چھتی جھیڑی دا تے ان کر کے اللہ دے نبی کٹھیاں کر رہے سونے دیا اٹھا میں ٹڈیاں دمانا دے سی اٹھا کرنا اللہ کو اکبر چکے سی اٹھا جاننے یا تولے کہہ لو جلدی اللہ دے نبی کٹھیاں کرن لگ گئے اللہ نے فرمایا سونے نبیہ سونے دیا اتنی ساریا چادرہ دے ڈھیر مگرے بڑا کے چکلے ری پنڈا بڑا لیا ری سونے نبیہ کی کرنی تھکیا نہیں ہو تے غور کرو اللہ دے نبی فرمانے یا اللہ جے تو رحمت کردہ غور کرو میاں یا اللہ جے تو رحمت کردہ نہیں ہو تھکدہ تے میں رحمت کٹھی کردہ کیویں تھک جاواں غور کرو اللہ دے پیغمبر کدرے گئے نہیں کدرے ملازمت نہیں کی تھی ڈی سی او نہیں لگ گئے وزیر اعظم نہیں بن گئے اللہ دے پیغمبر علیہ السلام نو اللہ نے رزق دیتا ہی تے بولو چھت پہاڑ کے دیتے ہی سبحان اللہ ہون جناب روایات دے بعد قرآن مجید دے اندرو دلائل عرض کرا کلما دخل علیہ ایک باری ایڈوانس سبحان اللہ مرچائی دی کلما دخل علیہ زکریا المعراج وجد اللہ دے فضلال وجد عندك رزقا قال يا مريم قال يا مريم قال يا مريم لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب اللہ دے پیغمبر حضرت زکریا علیہ السلام معروف کہ استاد محترم وکیل صحابہ کو زندگیاں گزر گئیاں بابیانو سن دیا گویا میں اپنے موضوع دے متعلقہ گل کر کے گل لگے چلاما اللہ دے نبی 2-3 دنہ دے بعد بوا کھولیا بوا کھولن دے بعد ویک دینے کہ ماں مریم علیہ السلام کو رزق دیاں دینارہ دیاں میں ترجمہ دیسی کرام مفہومی کرام اللہ ماں جی کو ڈھیر لگے ہوئے رزق دے تے اللہ دے پیغمبر حضرت زکریا علیہ السلام فرمان لگے مریم بولو علیہ السلام مریم چابیاں میرے کول سبحان اللہ چابیاں میرے کول چھات پھٹی وٹی کوئی نہیں کھڑکی ٹوٹی بھجی کوئی نہیں تے مریم اے بے اللہ اکبرے تیرے کو رزق کتھو آگئے تے او بھی بے موسمہ
او بھی بے موسمہ مثال دے طور تے ہون جناب درمیانہ جا موسم نہ گرمی نہ سردی انجی کہہ لو کہ گرمی دے اندر قدم ہے تے سردی دے جناب پھلا دے ڈھیر لگے ہوئے ماں جی مریم صدیقہ علیہ السلام کو اللہ دے نبی علیہ السلام نو ماں جی مریم علیہ السلام اللہ دے نبی پوچھ دینے مریم ایک کتو آگے قالت دے ماں جی فرما دینے قالت اگوا من عند اللہ اے اللہ دی طرف آئے نے تے اللہ دے نبی نے دوسرا سوال اٹھایا مریم تو عورت ذات سے کنے کو کھا لے گی 2 کلو 4 کلو تیرے اللہ رزق دے دینا تیرا کم چلتا رہنا مگر ایتے ڈیرہ دے ڈیر لگے گئے سبحان اللہ ماں جی مریم علیہ السلام فرما دیا نے ایک کچھ کاوڑ نہ کرو تے گال کر لویے ماں جی مریم علیہ السلام فرما دینے کچھ 36 جیڈی والے تے نہیں کہ جڑے جناب اللہ اکبر مان کنک دیون تے 5 کلو گھاٹ نکلے کاوڑ تے نہیں کر دے دودھ خالص دے پیسے تے پانی ویچ پا کے ملے کوئی لوگ دے نہیں سن اے میرے اللہ دی شان سبحان اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب کلا حادث رواوی میرا کلا ہی داتا نہیں کوئی غصے دار ہو صدا کلا حادث رواوی میرا کلا ہی داتا نہیں کو غصے دار ہو صدا رزق ہر نو دیندہ وے بھکھا رگ نہیں دیندہ تے نہیں کو غصے دار ہو صدا اللہ اکبر وقت کافی سارا گزر گیا میں شیران درنے میں کو گل سمجھانی توجہ کر اللہ تے حضرت زکریا علیہ السلام مسئلہ کی نکلیا رب نے دیتے تے چھت بولو چھت پاڑ کے اللہ دیتا ہے تے کتنا دیتا ہے ان اللہ یرزق من یشاء بغیر حساب اللہ جدو دیون تے اندر تے بغیر حساب کتاب دے دیں دے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا آخری کنجی تے غور کر آخری باتیں غور کر میں اڑ کدے موقع آ رہا تھے انشاءاللہ اللہ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ تسی استغفار کریا کرو اللہ رزق اندر برکت کر دیں گے حضرت اللہ امام حسن بصری رحمت اللہ علیہ کو لکھا جاتا ہے جی میرے کول بیٹے کوئی نہیں اللہ کو اکبر دوجا آیا جی قید سالگ ہوگی رزق دی تنگی ہوگی روٹی پوری نہیں ہوندی بچیاں دا رزق پورا نہیں ہوندا تیسرا بندہ کر کے آدھے اللہ کو اکبر اللہ حضرت امام صاحب ساڑھے کول قید سالی پائے گی رزق اندر برکت کوئی نہیں اللہ تے میرے کول بیٹا کوئی نہیں اولاد کوئی نہیں حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ فرمان لگے استغفروا ربکم تسی تینوں استغفار کریا کرو اچھا تے کول بیٹا ایک بندہ اللہ کہنے لگیا جی حضرت صاحب جی امام صاحب جی سوال تینوں الگ علیحدہ تے جواب ایک کیوں ہے یہ بات پلے بال لوے تے اللہ تیرے رزق دیا تنگیاں دور کر دے گا اللہ فرماندے نے جواب سوال الگ دے جواب ایک کیوں ہے آدھے نے میں کنجی میں دے دیتی ہے توجہ کنجی نہیں سمجھے بولو کنجی میں دے دیتی ہے جدے کلو اولاد لبدی او
دی کنجی رابطہ میں دے دیتا ہے جدے کولو اللہ قید سالیاں دور ہوندیاں نے او دا رابطہ میں دے دیتا ہے جدے کولو بیٹے مل دے نے او دا رابطہ میں دے دیتا ہے میں اللہ اکبر ساری کائنات دے سردار میں جناب ساری کائنات دے خالق دے مالک دے داتا تے غوث اعظم میں کائنات دی جدے کول سارے خزانیاں دیاں کنجیاں تے چابیاں نے میں او دا رابطہ نمبر دے دیتا ہے استغفار تسی کرو جس وقت اللہ بندیاں دے گناہ معاف کر دیندے اسے اللہ اپنے بندیاں تے راضی ہو جاندے تے اللہ عزتاں تا کر دیندے آکھو وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ ایک بندہ جناب ماں دا بڑا فرما بردار ہے ماں دا چھت پاٹن لگی تے گل مک گئی ماں دا بولو بڑا فرما بردار ہے تے بنی اسرائیل دے اندر چاچیاں نے بتیجے نو قتل کر دیتا روپیہ پیسہ کر دیا کھویا روڑا پائے گیا لوگ حضرت اللہ دے کلیم پیغمبر موسیٰ علیہ السلام کو لائے آکے عرض کر دینے اللہ دے نبی اللہ نو آکھو کہ ساڑھا اے مقتول ہے تیدا قاتل ہے اللہ نو آکھو کہ ساڑھے تے ظاہر کر دے وے تے اللہ کریم نے فرمایا انج کرو ایک گاں لے لو گاں لے لو تے انہوں ذبح کرو تے او دا ٹکڑا گوشت دا اتارو ان کر کے دے نال لاؤ گے تے بولن لگ جائے گا بولو سبحان اللہ بولو مردیانوں کون بلان دے زندیانوں مردہ کون کر دے تے زندہ مرغی دے اندروں مردہ انڈا کون پیدا کر دے تے مردہ انڈے دے اندروں زندہ چودہ کون پردہ پیدا کر دے یخرج الحی من المیت ویخرج المیت من الحی اللہ اکبر اللہ در زندیانوں میں مردہ کرنا مردیانوں میں زندہ کرنا مردیانوں میں جناب دوبارہ قیامت علی زندہ میں کرانگا ساریاں قدرتہ دا مالک میں تے اللہ کہنے لگے گا کیوں کو جو الغرض انہانے او جناب لبدے لباندے او ایک بندے کو لگا ملی تے بندہ ماندہ بڑا پر میں بردار تے غریب جیا بندے روٹی ٹکر بھی بڑا مشکل لال پورا گھندے انہوں جناب جا کہنے گیا نے او اللہ دے بندے گاں سانو مول ویچ دے ہوندہ نہیں بھائی نہیں گاں مول ویچ دے میں گاں نہیں دینی الغرض بات کر دیا فتوہ نہ لالو تے خطابت والی باتا کریے جناب مختصر گاں او آندہ جی آندھے نے انج کر دا مول تو مانگ لے آندہ جی کی مول دے ہو گئے آندھے نے ایک پاسے گاں رکھ دے ہو تے دوجے پاسے سونا رکھ دے ہو ایک باری موڑ پڑھو ایک پاسے گاں یا دوجہ ترجمہ ایک ہویا کہ گاں دا گوشت الگ کر لو تے کھل الگ کر دے ہو تے جنہ جناب دا گوشت نکالیا جے اتنا سونا بھر دے ہو مانا ایک کی الغرض جناب سونے دے بدلے تول کر کے گاں ویچ دیتی تے بولو غریب جے بندے نمنا نال سونا دے وے تے بولو چھت جدو دے وے چھت پاڑ کے دین دے بولو جدو دے وے چھت پاڑ کے دین دے تے ان اللہ هو الرزاق ذو القوة المتين وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین جی جھولا جھلاندی نالے واہ وکیل صحابہ اللہ تینو لمبی عمر دے وے جھولا جھلاندی نالے منگ دی دعاواں اللہ اے دے نام لکھ دے میریاں ساواں تے مانے جوانی لمبی
اللہ عمر ودھا کے تے یا ربی ابقی لنا محمد فرما کے۔ بھائی علی اصغر صاحب تھوڑی خدمت اندر توجہ کرے ہو۔ معصومہ فرما دے نے میرا اے ویر مینوں بڑائی پیارا ہے تے باویں نہ مان جمیا باویں نہ آمین جمیا یہ دامی ہمارا ہے تے کھچ دی اے ڈوری ویرا کھچ دی اے ڈوری ویرا جھولے سلا کے تے یا ربی ابقی لنا محمد فرما کے۔ میں دعا کر جاواں 36 جیڑی والے واسطے تے جنہ دے ویر چھڑ کے بہنا پیاریاں تے جنت فردوس پہنچے مار اڈاریاں اللہ انہاں نو صبر دیویں تو رحم فرما کے تے دعا کور کریے جیڑیاں بہنا ربا ویران ترسیاں جیڑیاں بہنا ربا ویران ترسیاں تے سیما دلوری سن کے اکھان برسیاں اللہ انہاں بہنا نو ویرے دیویں کہو آمین اللہ انہاں بہنا نو ویرے دیویں اچھی اکھو آمین اللہ انہاں بہنا نو ویرے دی اللہ انہاں نو ویرے اللہ انہاں نو بھائی دیویں اللہ انہاں نو ویرے دیویں تو فضل فرما کے تے یا ربی ابقی لنا محمد فرما کے تے سورج نو مات کردہ چگرا میرے ویر دا کوئی نہ سانی دسدا کوئی نہ دوجا دسدا کوئی نہ تیجا دسدا کوئی نہ سانی دسدا میرے بدرے منیر دا تے دولت خدائی لوٹ لئی دولت خدائی لوٹ لئی ویرا سینے نال لاگے تے یا ربی ابقی لنا محمد پر تے سیما دلوری وکیل صحابہ بڑھائیے سیما دلوری علماء کرام سیما دلوری میرے استاداں بڑھائی تے سیما دلوری کاری عبدالحفیظ صاحب بڑھائیے تے کاری مدر سلیم خیالوی نے 36 جیڑی والیاں سنائیے تے ساریاں ویراں بھائیاں ساریاں بہناں بھائیاں ساریاں 36 والیاں پسند فرمائیے رگے جیندے رگے جیندے رگے جیندے تے موڑ کدی ملان گیا کے تے یا ربی ابقی لنا محمد فرما تے دین دی غشیمہ لوری جھولا جھولا کے تے یا ربی ابقی لنا محمد فرما کے۔ آج دا پروگرام تھونو انشاءاللہ میرے محترم بھائی سیم اسلام مقصدی تو انشاءاللہ یہ تھونو پروگرام ملے گا۔ سارے دوستو احباب انہ دے چینل بھی سبسکرائب کرو سنیا کرو علماء کرام نو تے دوسرا خصوصی اور سپیشل اعلان اچھا چک فوجیاں والا نول پلاٹ بروز منگل بعد نماز عشاء سیرت النبی کانفرنس دے اندر حضرت مولانا جناب قاری محمد یاسین حیدر صاحب استاد محترم حضرت مولانا قاری عبدالرزاق طاہر صاحب حضرت مولانا سمیع اللہ ساجد صاحب شیر ربانی حضرت مولانا محمد اسماعیل ربانی صاحب
حضرت مولانا محترم قاری محمد اقبال صاحب، حضرت مولانا محمد عثمان ڈوگر صاحب، زینت القرا نجم القرا محترم جناب قاری عدنان شفیق صاحب نور پوری، انشاءاللہ علماء کرام خطابات فرمان گے، سارے دوست محبت نال تشریف لے جاؤ۔ دوسرا یہ ساڑھے علاقے دی نہیں بلکہ اللہ دے فضل نال پوری دنیا دی انشاءاللہ اللہ دے فضل نال جانی پہچانی کانفرنس سیرت شاف معاصر کانفرنس، جو کہ اللہ دے فضل نال تھوڑے علاقے دی جان پہچان پوری دنیا تے اللہ دے فضل نال اللہ نے پذیرائی عطا فرمائی۔ اس کانفرنس نو یہ الگ بات ہے کہ حالے میرا نمبر نہیں لگیا، چلو بہرحال محبت دی بات ہے۔ انشاءاللہ سیرت شاف معاصر کانفرنس زیر قیادت جناب انشاءاللہ میرے محترم برادر مکرم قاری محمد یاسین صاحب اور انہوں نے سارے علماء کرام رفقا انہوں نے قیادت دے اندر انشاءاللہ کانفرنس سجائی گئی ہے، جہدے اندر قائد محترم جناب محمد سلمان اعظم صاحب اور جناب قائد یوتھ فورس حافظ محمد قسیم صاحب اور شیر پاکستان حضرت مولانا محمد یوسف پسروری صاحب اور جناب تھوڑے علاقے دی کی پوری دنیا دی جانی پہچانی اور تھوڑے علاقے دی آن شان خطیب پاکستان حضرت مولانا قاری محمد بنیامین عابد صاحب اور جناب اسی طرح قاری انعام اللہ عثمانی صاحب، خطیب ابن خطیب شہزادہ اہل حدیث حضرت مولانا حافظ قیم الہی ظہیر صاحب اور اسی طرح حضرت مولانا قاری محمد اسماعیل بلوچ صاحب، حضرت مولانا محمد جمیل اجمل گرایا صاحب اور شیر پاکستان خطیب پاکستان بلبل قرآن حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب، نعت واسطے حافظ محمد معاذ کوثر صاحب اور تلاوت محترم المقام عزت معاب زینت القرا اور سدیس پاکستان حضرت مولانا قاری عبدالودود آسم صاحب انشاءاللہ علماء کرام نو تلاوتاں قرآن دی بہار لان گے، انشاءاللہ خطابات فرمان گے۔ سارے دوستو احباب آپ بھی جاؤ تو ایک ایک بندہ ضرور لے کے جاؤ گے نا؟ کون کون وعدہ کرے گا کہ انشاءاللہ سی جانا؟ آپ بھی جانا ہے تو کم از کم ایک بندہ تا کم از کم نال لے کے جاؤ تو اس کانفرنس نو کامیاب فرماؤ۔ اللہ تھوڑے محبت پیار نو قبول فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔